دوستو داد بڑی شاعراں منگی پر تساں بڑی دتی ایتھے بہ کے جاگن دی صورت یقیناً تساں بڑی دتی اگر بندے بیٹھے بھی اس وقت تک رہن نا مشاعرے سے تو ترا چار دے گلاں کردے پندے 5 6 دے 7 8 دے تس منظم ہو کے واقعے بیٹھے یقیناً ٹھیک میری واسطے بنبا بہت خوبصورت مجموعہ ہزاراں دے مجمع شور شعر والے بھی ہومن تو وہی ہو جانے بہرحال میں کوشش کر سکتا میں تو جتنا سارا ہو سکا تھوڑے ٹائم اس دونوں محسوس کرا کہ کچھ سنا رائی صاحب رکھیں میری لج کریمہ بھول نہ جاون بھج کریمہ رکھیں میری لج کریمہ بھول نہ جاون بھج کریمہ تان کے اپنی مہر دا تمبو ننگی آس نو کج کریمہ تان کے اپنی مہر دا تمبو ننگی آس نو کج کریمہ جند ویڑے دے ویلنے پھسی جب دے بوڑی اج کریمہ جند ویڑے دے ویلنے پھسی جب دے بوڑی اج کریمہ جب دے بوڑی اج کریمہ اور حضور اس دے نالی 2 شعر نات دے قلم میرا سوری ایک اور ہر چیز نکھیڑ بکھیندی ہے مشکات مدینے والے دی ہر چیز نکھیڑ بکھیندی ہے مشکات مدینے والے دی اسلوب مدینے والے دے گل بات مدینے والے دی اسلوب مدینے والے دے گل بات مدینے والے دی اور مت سوچ تو آپ کمائیے مت سوچ تو آپ کمائیے سوغات حیاتی اپنی دی مت سوچ تو آپ کمائیے سوغات حیاتی اپنی دی رب بیل حکائی ہوئیے کائنات مدینے والے دی مت سوچ تو آپ کمائیے سوغات حیاتی اپنی دی رب بیل حکائی ہوئیے کائنات مدینے والے دی کم ڈیر دلیلہ نہ آسن حافظ صاحب کم ڈیر دلیلہ نہ آسن رکھ یاد ہمیشہ مفتی جی ای خاص وسیلہ بخشش دا بس ذات مدینے والے دی ای خاص وسیلہ بخشش دا بس ذات مدینے والے دی شیر پہ غور کرنا ہے جد کول بلائے اس مدنی نو جد کول بلائے اس مدنی نو جبریل بھی توڑ نہ جا سکیا جد کول بلائے اس مدنی نو جد کول بلائے اس مدنی نو جبریل بھی توڑ نہ جا سکیا بند نور تے پچھر تے بچ کر گئی ایک رات مدینے والے جد کول بلائے اس مدنی نو جد کول بلائے اس مدنی نو جبریل بھی توڑ نہ جا سکیا بند نور تے بشر تے بچ کر گئی ایک رات مدینے والے دی اس کان تے ناطق ہوندیاں نے ہر روز اڑیکاں موت دیاں اس کان تے ناطق ہوندیاں نے ہر روز اڑیکاں موت دیاں چلو جیندیاں نہیں اسی مر گیا تا ملاقات مدینے والے چلو جیندیاں نہیں ہو سی مر گیا تھا ملاقات مدینے والے کیا بات ہے اللہ پاک کا سلامت رکھے حضور علی دا رتبہ مقام سمجھیں علی مراتب دا بادشاہ علی دا رتبہ نہ عام سمجھیں علی مراتب دا بادشاہ ہے رسول ذاتی دے سر دا تاج جہاں دے ولیاں دا شہنشاہ ہے علی علی ہے زمانے اتے علی دے پتران دا اے مقام ہے وفا دا ناطق سکول غازی حسین صبران دی درسگاہ علی علی ہے زمانے اتے علی دے پتران دا اے مقام ہے وفا دا ناطق سکول غازی حسین صبران دی درسگاہ ہے
حسین صبراں دی درسگاہ ہے. اس دے نال میں دو شعر سلام دے قبلہ اردو دے سین چاہ کھڑے. عدنان بھائی رتبے ہیں دو جہاں میں نرالے حسین کے، رتبے ہیں دو جہاں میں نرالے حسین کے، جنت خدا نے کر دی حوالے حسین کے، جنت خدا نے کر دی حوالے حسین کے. قبلہ بے شک عبادتوں میں گزاری حیات ہو. بہت بڑے بڑے شعراء بیٹھے ہیں. بے شک عبادتوں میں گزاری حیات ہو، جنت نہ جا سکیں گے نکالے حسین کے. بے شک عبادتوں میں، بے شک عبادتوں میں گزاری حیات ہو، جنت نہ جا سکیں گے نکالے حسین کے. اور جب تک رہے گی دنیا مکمل وجود میں، جب تک رہے گی دنیا مکمل وجود میں ہوں گے نہ ختم تب تک جیالے حسین کے، ہوں گے نہ ختم تب تک جیالے حسین کے. اور مانا ہے مشرکوں نے بہر کے مقام سے، مانا ہے مشرکوں نے بہر کے مقام سے، گرتے نہیں کہیں بھی سنبھالے حسین کے، گرتے نہیں کہیں بھی، گرتے نہیں کہیں بھی سنبھالے حسین کے. اور میں بھی پلا ہوں بن کر گداگر بطول کا، میں بھی پلا ہوں بن کر گداگر بطول کا، بچے بھی کھا رہے ہیں نوالے حسین کے. میں بھی پلا ہوں بن کر گداگر بطول کا، بچے بھی کھا رہے ہیں نوالے حسین کے. اور ناطق میں کیسے اللہ اکبر یا رسول اللہ یا علی میں بھی پلا ہوں بن کر گداگر بطول کا، بچے بھی کھا رہے ہیں نوالے حسین کے. اور ناطق میں کیسے باطل کی سوچوں کا ساتھ دوں، ناطق میں کیسے باطل کی سوچوں کا ساتھ دوں، کانوں میں گونجتے ہیں مقالے حسین کے، کانوں میں گونجتے ہیں مقالے حسین کے. تسا ماحول بنایا ہے تو میں لالچ آ گیا. حضور پورا تے تاں ہی ہونا ہے، بڑا ایسا پورا تے تاں ہی ہونا ہے مقصد کلام دا. قبلہ پورا تے تاں ہی ہونا ہے مقصد کلام دا، ہویا قبول میرا جے ہدیہ سلام دا. پورا تے تاں ہی ہونا ہے مقصد کلام دا، ہویا قبول میرا جے ہدیہ سلام دا. اور توقیر صاحب میں تے عقیدتاں دے سہارے تے ٹر پیا، میں تے عقیدتاں دے سہارے تے ٹر پیا، ورنہ بیان ہوندا ہے رتبہ امام دا. میں تے عقیدتاں دے سہارے تے ٹر پیا، ورنہ بیان ہوندا ہے رتبہ امام دا. اور ملا کسے نو دسنے گے سید دی شان کی، ملا کسے نو دسنے گے سید دی شان کی، جس تو خلاصہ ہوئے نہ ہوتے مقام. ملا کسے نو دسنے گے، ملا کسے نو دسنے گے سید دی شان کی، جس تو خلاصہ ہوئے نہ ہوتے مقام دا. اور کردہ ہے مورکھا تو جناندی برابری، کردہ ہے مورکھا تو جناندی برابری، بن کے بکھا دے سانی اناندے غلام دا. کردہ ہے مورکھا تو جناندی برابری، بن کے بکھا دے سانی اناندے غلام دا. اوکھا سکھونا برچھی تو سینہ سگیرتا، اوکھا سکھونا برچھی تو سینہ سگیرتا، وکھرا سلام بندا ہے صبراں دے جام دا، وکھرا سلام بندا ہے صبراں دے جام دا. اور حق دی بقا نو دے کے شباہت رسول دی، حق دی بقا نو دے کے شباہت رسول دی. سید نے بھی مکایا ہے باطل دے نام دا،
سید نے بھی مکایا ہے باطل دے نام دا، سید نے بھی مکایا ہے باطل دے نام دا۔ اور کافی عبادت ہو گئی، میں تھوڑا بولن بھی آ گیا انہاں گلاں۔ ایک مطلب تے ایک شعر پڑھی دستا وال تو بھی بریک راواں وال تو بھی بریک راواں ایک روزانہ دے لیک راواں کیا بات ہے، وال تو بھی بریک راواں ایک روزانہ دی لیک راواں گھر بنا کے مقیم ہو گیا، گھر بنا کے مقیم ہو گیا میں تے ان دی اڈیق راواں، گھر بنا کے مقیم ہو گیا میں تے ان دی اڈیق راواں تے عشق دل تے الیکیا رب نے، عشق دل تے الیکیا رب نے لیک دتے الیک راواں، عشق دل تے الیکیا رب نے لیک دتے الیک راواں تے میں پیالہ حیاتی اپنی دا، میں پیالہ حیاتی اپنی دا پی گیا لا کے ٹیک راواں، میں پیالہ حیاتی اپنی دا، میں پیالہ حیاتی اپنی دا پی گیا لا کے ٹیک راواں تے اور ڈھونڈ لینا کدی تے انہوں میں، ڈھونڈ لینا کدی تے انہوں میں بت لے آئے دریک راواں، ڈھونڈ لینا کدی تے انہوں میں، ڈھونڈ لینا کدی تے انہوں میں بہت شکریہ، ڈھونڈ لینا کدی تے انہوں میں بت لے آئے دریک راواں تے انج نہ ہوئے کہ کمیں کسی بندے شاید وچ پرانے دوڑے دی اڈیق ہوئے ایک ہے میں دوڑے بھر کر نکل جائے۔ شعر دوبارہ پڑھ کے دوڑا پڑھ جی بسم اللہ۔ ڈھونڈ لینا کدی تے انہوں میں بت لے آئے دریک راواں تے۔ نصر منجپا صاحب شعر پہ غور کرنا ہے۔ اللہ بخشے حرف تے مشکل دا میں ہر تحریر نو حل لکھنا، اللہ بخشے حرف تے مشکل دا میں ہر تحریر نو حل لکھنا، سچ لکھنے کوڑ دا چیر کے سینہ اچا بول انیری ڈل لکھنا، اتھے صبر تے جبر بھی لکھنے ہیں، جتھے کیچ یا مارو تھل لکھنا ہے، بد قلم دوات تے کاغذ نہیں جیڑا لکھیا ناطق بل لکھنا۔ بد قلم دوات تے کاغذ نہیں جیڑا لکھیا ناطق بل لکھنا ہے۔ تو میں اللہ پاک نواؤ خوشحالیاں رکھی میں صدمیاں نال نبھا لے سکتا، اللہ پاک نواؤ خوشحالیاں رکھی میں صدمیاں نال نبھا لے سکتا، تیتھو نکھڑ کے 14 طبق جدائی دے باویں بار انگانجا چاہ لے سکتا، تیرے شہر اچ بسن دی زد چھڑ دے وے، جب پہ تیرے شہر اچ بسن دی زد چھڑ دے وے، دل بسمل نو سمجھا لے سان تینوں ناطق غیر دشائی پاچ گئی تام میں بھی جگر دی پیٹ پچا تینوں ناطق غیر دشائی پاچ گئی تام میں بھی جگر دی پیٹ پچا لے سان۔ سائیں اللہ پاک نواؤ خوشحالیاں رکھی میں صدمیاں نال نبھا لے سان، تیتھو نکھڑ کے 14 طبق جدائی دے باویں بار انگانجا چاہ لے سان، اور تیرے شہر اچ بسن دے زد چھڑ دے وے، دل بسمل نو سمجھا لے سان تینوں ناطق غیر دشائی پچ گئی تام میں بھی جگر دی پیٹ پچا لے سان۔ پچھلی ساری عمر دے وقت بہرحال میں اس سے یاد ہے تو ساتھ کیا برائے صاحب جی تھا تو سا میں نے چھیڑیا مقدس یاد چودری مقدس پاس میری گال دیکھیں گے سائیں ونڈ ہوندی ہے ناطق سانگیاں دی جدہ لیک پمائے ہوئے تاک ہوندے نے
واہ واہ ونڈ ہوندی ہے ناطق سانگیاں دی جداں لیک بھوائے ہوئے تاک ہوندے نے اوے کانڈ سجنان دن سجنان دی جیڑے بشر چرائے دی خاک ہوندے نے ونڈ ہوندی ہے ناطق سانگیاں دی جداں لیک بھوائے ہوئے تاک ہوندے نے اوے کانڈ سجنان دن سجنان دی جیڑے بشر چرائے دی خاک ہوندے نے اور زاردار بکھاڑا ثابت ہوندے نے زاردار بکھاڑا ثابت ہوندے نے بکھے اندروں دیر کجاک ہوندے نے کم ظرفی شغل امیران دائے کم ظرفی شغل امیران دائے نترانے کھوٹ تو پاک ہوندے کم ظرفی شغل امیران دائے نترانے کھوٹ تو پاک ہوندے کیا کہہ رہے صحیح رائے نور یاد کھرا میرے بڑے دور ہیں ترے رہے رشتے ہوں انہاں واسطے شیر تینوں کی پتا ہے کہ میں وقت گزردہ ہے پنڈاں دکھاں دیاں باریاں چاہ کے اور تو تاد رہے ناطق توڑ دیاں آگے وہ چھڑ ذمہ باریاں چاہ کے اور تیرے شہر سے پاسی جب دی تھا تورے بدن آریاں چاہ کے ویکھا کے تائیں کو ترکندہ ہے یا کسے دیاں ماریاں چاہ کے ویکھا کے تائیں کو ترکندہ ہے یا کسے دیاں ماریاں چاہ کے حضور کوئر دیاں کوکاں نو سنیاں پتراں دے پیڑے رنگ تے کوئر دیاں کوکاں نو سنیاں پتراں دے پیڑے رنگ تے اور جی میں ستھر چا جتی ہے کوئی دلہن ہتھو بھنی ہوئی شگان دی بھانگ تے جی میں ستھر چا جتی ہے کوئی دلہن ہتھو بھنی ہوئی شگان دی بھانگ تے اور جداں ناطق ٹوٹ دیئے آدھ اسمانوں پھٹ ہو ویندے آنگ تے اور ایسے کیوں نہ رویں گے آبد سائیں دے بے موس میں پھٹے ہوئے سانگ تے اسی کیوں نہ رویے آپ سائیں دے بے موسم پھٹے ہوئے سانگ تے حضور میں گزارش کرتا پریس میں ضرور انشاءاللہ چل صاحب داڑی واسطے ایک شعر کے سجنہ دے قربچ نپے ہوئے پل لکھے جے دیوان لکھی سی پانی نہیں کولر کول رکھو بلکہ جنہ اوہ دے بدلے جی جی کرنے جدہ سنگتاں سوڑیاں ہاسے جنہ ہوئے دے بدلے جی جی کرنے جدہ سنگتاں سوڑیاں ہاسے جیڑے غرض تو مٹھیاں جان دے رہے بھامے کرتے کوڑیاں ہاسے اور جنہ بے اعتباریاں سجنہ دے منزل دیاں پوڑیاں ہاسے اوہ ناطق تران دا والدستن جنہ گان کٹھوڑیاں ہاسے اوہ ناطق تران دا والدستن جنہ گان کٹھوڑیاں ہاسے سائیں کتے جتن ہزار جدائیاں دے کمیں ناطق جار تروڑا پر متھے دے لیک بنائی رکھیاں چنگے ویڑیاں نال اجوڑا اور غربت تو پوریاں ہو نہ آئیاں غربت تو پوریاں ہو نہ آئیاں سجنہ دیاں لوڑا تھوڑا تائیں اوکھے چھک بھی نظر نہیں آیا ہمیں گیڑ جھان کروڑا تائیں اوکھے چھک بھی قبلہ سجنہ دے سجنہ دے قربچ نپے ہوئے پل لکھے جے دیوان لکھی سی لکھی جد ملاقات رقیباں دا بہو کچھ نقصان لکھی سی لکھی جد ملاقات رقیباں دا بہو کچھ نقصان لکھی سی تے اکھی نوٹ کے سوچ اجازت منگتی اڑی جدن زبان لکھی سی اکھی نوٹ کے سوچ اجازت منگتی اڑی جدن زبان لکھی سی تیرے ناطق ڈٹھی ہوئی کوٹھڑی میں ستواں آسمان لکھی تیرے ناطق ڈٹھی ہوئی کوٹھڑی میں ستواں آسمان لکھی سی میں تھوڑا جا ایک غزل میں نو آئی کھڑی گئی نمی نمی ہمیں شاید یاد حضور نمی نمی غزل ہے شعر اچھا بیٹھے سبق ہو جاسی حضور جاگ نہیں رانی غزل دوڑے تو نہ لگے دوڑے تو مصر سے غزل تو مصرہ نہ لگے یا مطلع نہ لگے تو غزل کیوں غزل ہے یہاں غزل ہے یہاں حضور جاگ نہیں رانی پال نہیں رانی
جٹ نہیں رانی پال نہیں رانی گل نکلی تو گل نہیں رانی جٹ نہیں رانی پل نہیں رانی گل نکلی تے گل نہیں رانی اکھ دے بتل وسنا جس دل دی دھرتی تھل نہیں رانی میرے یوسف آ جانا ہے میرے یوسف آ جانا ہے زندگی انہیں ڈال نہیں رانی ادنان میاں میرے یوسف آ جانا ہے زندگی انہیں ڈال نہیں رانی جے تو شیشہ ویکھ لیا جے تو شیشہ ویکھ لیا تے انگلی میرے وال نہیں رانی جے تو شیشہ ویکھ لیا تے جے تو شیشہ ویکھ لیا تے انگلی میرے وال نہیں رانی دل دے بیڑے عشق بسایا بڑائی صاحب دل دے بیڑے عشق بسایا جسے دے گھر کھال نہیں رہنا دل دے تیری لگی حل نہیں رانی ناطق جیو نہ رکیا ناطق جیو نہ رکیا مرنے دی گال گال نہیں رانی ناطق جیو نہ رکیا جے تو شیشہ ویکھ لیا جے تو شیشہ ویکھ لیا انگلی میرے بھل نہیں رانی ناطق جیو نہ رکیا مرنے دی گل گل نہیں رانی حضور رو کے اکھی مڑیاں تے رو کے اکھی مڑیاں تے ان دا مک ستر جاتے رو کے اکھی مڑیاں تے ان دا مک ستر جاتے اور پینڈ نو چھاڑتے چلے ہو پینڈ نو چھاڑتے چلے ہو چیتے آئیاں گڑیاں تے پینڈ نو چھاڑتے چلے ہو چیتے آئیاں گڑیاں تے نین اڈیکن ہار تے میں جھوٹے تے اعتبار تے میں دل نو سانبھی وطنیا سجنا تیرا پیار تے میں دل نو سانبھی وطنیا سجنا تیرا پیار تے میں ایک دوجے تو ڈردے ہیں ایک دوجے تو ڈردے ہیں پنڈ دا ساہوکار تے میں ایک دوجے تو ڈردے ہیں پنڈ دا ساہوکار تے میں دل تے ڈر دا قبضہ ہے دل تے ڈر دا قبضہ ہے او ٹور جاسی پار تے میں دل تے ڈر دا قبضہ ہے او ٹور جاسی پار تے میں مار فرق شیر ایک میں نا سکیچ جا رکھا ہے آزین اس کو ختم ہو گیا خراب کردہ پہ موڑ تو ختم ہو گیا اے تیری غزل نو خراب کردہ پہ میری غزل اجے تک خراب ہونے والے دنوں تے نہیں آئی تو اپنی دا دھیان باہر حال لاج دے جندرے جیب تے سچی گال نو ڈک دے ران دینے کسے کسے نکل جندی لاج دے جندرے جیب تے سچی گال نو ڈک دے ران دینے اندر دے دکھ تائیں اندرے رچ دے پک دے ران دینے اور پھردے زار دے ٹیل دے ساچ نو سدھیاں ہومن دین دینے کسے رب دی آس تے اوکھا ویڑا تک دے ران دینے تمام حضرات شکر ہے کہ بھکھے بال کو ڈگن جتھے کان تو ڈاندے بورے نے بھکھے بال کو ڈگن جتھے کان تو ڈاندے بورے نے سات کھانے ہوتے بھکھاں بائی ترک دے رہا بھکھے بال کو ڈگن جتھے کان تو ڈاندے بورے نے سات کھانے ہوتے بھکھاں بائی ترک دے رہا نے ایسا بھویاں کیوں نہ آگے ہوتے جتھے تکڑے لوگاں تو اپنا حق بھی منگن لگیا ماڑے جگ دے رہا
ہویا کیوں نہ آوے اتھے جتھے تکڑے لوکاں تو اپنا حق بھی منگن لگیا ماڑے جپدے رہندے نے اور آکھن نو تے بھیڑے دے حاتم تائی دی وستی آکھن نو تے اے بھیڑے دے حاتم تائی دی وستی خالی کاسے جن سے سارا سال سکتے رہتے آکھن نو تے بھیڑے دے حاتم تائی دی وستی خالی کاسے جتھے سارا سال پھٹکتے رہندے نے اور میری جو دے واسی ناتک لگیاں توڑ نہیں پاویں نے سجنا پچھے زار بھی امرت جان کے پھٹکتے رہندے نے حضور انگلی تیرے وال نہیں گانی دوڑا نوں سنانا تے سر میں یاد آ گیا میں لو لیندا پیاس چلو ٹھیک ہے تیرے شہر دے وچ تیرے سجن امیر بھی رہندے نے چلو ٹھیک ہے تیرے شہر دے وچ تیرے سجن امیر بھی رہندے نے اس شہر وچ تیریاں زلفاں دے کہیں اور اسیر بھی رہندے نے تے کدی شاہن تیری سنگت چکیتے او لوگ حقیر بھی رہندے نے تیرے ناتک تاج محل دے نیڑے جگیدار حقیر بھی حضور خط ساڑن لگیاں بیکیا نو تحریراں رنیاں حسین نبے دور دے ہر ایک کتاب دیاں تعبیراں رنیاں حسین چودھری چھڑا اتنا ہی نہیں تیری کنس تو لے کے تصویراں رنیاں حسین چھڑا اتنا ہی نہیں تیری کنس تو لے کے تصویراں رنیاں حسین تیرے ناتک ہاتھ بھی رو پائے حسین تقدیراں رنیاں حسین حضور جتھے تو من ٹھار دیواسیوں آئی یہ سارا اتنے ہی چھوڑ کے جان دینا ہے طالب صاحب ان کو سزا ہے میرے نال مقدرندگی داتے لا کے لاج پاڑیاں لب جاتے اوہ کیڑا کملاں دور زوالچ گھڑیاں سکھاں آلیاں لبدا وطنا چٹے کلر تو پیار دے فصل دیاں پر پاڑیاں لبدا وطنا اے تو انہاں تو پوچھے حضور پہلے ہی پئی ہوئی ہوندی ہے کلر بھی تسی آپ ہی بنائیں دے قبلہ جڑی مدت بھی ہو گئی ہے وچھڑن دا اجے نقشہ اکھ پتھرائی ہے کائنات گواہ ہے کڑمے انداز میں ہو گیا ہے حال جدائی ہے تے پاویں ناتک بین کبھی بھی گئے ہیں حالات دی حال دہائی ہے پر آنکھ چوجن بھی ہانج دی جاتے رندہ بسدہ لو تنہائی ہے داڑھی مارنے کی اتفاق نہ چما انگور کیویں یار دور بات انگور حضور رکھی اپنی پتھر لگ دیا ہیں کٹائیں نہ کدائیں مرائیں نہ میں دوڑے نہ دوڑے سمیت کے لکھا ہے حضور رکھی اپنی پتھر لگ دیا ہیں تیری آنکھ مخمور نو تکیاں نشہ ہوتا تیری اکھیاں میں سجے ہوئے کوہتور نو تکیاں تو جمیں ناتک حال شرابیاں دے جمیں ناتک حال شرابیاں دے ڈلی شام انگور نو تکیاں انہیں دل بے قابو ہو ویندہ دمی نال حضور نو حضور بتیرہ ہو گیا ایک غزل قطعی آخری غزل ایک دوڑا اس کے بعد جو مرضی یہ تو انہاں تو پوچھے طالب صاحب کیا کر کے بنائیے حضور ایک دو شہزادی ودی کل چنیوٹ جائی ہے اس کو پہلے موس بندے کی تعریف اپنے لفظ اسلام ہے کوئی شک نہیں سنگت دے گلشن دی ہاں مست بہار تمیمی نالے ہاں پنجابی ادب دے سر تے دل کش دستار تمیمی لکھا ناتک نظم غزلان دا پر کیف نکھار تمیمی ساری عمر دکان سجا گیا ہے اکھی وچ مرہار تمیمی سنجھٹی ناتک ایک انجان شہزادی ودی کل چنیوٹ جائی ہائی معذرت رہا میں دون دسنا کوئی نہیں کتھے ٹکری کون آئی مصریاں تو آپ پہ پوچھتے رہے ڈٹھی ناتک ایک انجان شہزادی ودی کل چنیوٹ جائی ہائی
संग 70 सहेलियां चेहरे तो पढ़ी जा सकती तन्हाई है। मैं पूछा कौन है की मतलूब बई अगू उस ये गल समझाई आई सस्सी ना ते आबिद लभना है जै थाले झलक दिखा। मैं पूछा कौन है की मतलूब बई अगू उस ये गल समझाई आई सस्सी ना ते आबिद लभना है जै थाले झलक दिखाई आई। हजूर मैं उस आख्या जी आई मेरे देश की खास परानी आ संगत दे नाल मिलैना जिथे टुरदे है जिथे बंदे है तैनू हर एक थार दिखाईना ते जिथे नातिक हुण आराम पजीर हैं उस जात में अपड़ैना मुलाकात आबिद दी बस नहीं रही छड़ा तैन दीदार करेगा। मेरी गल तो मुतमैन नहीं हुई अर्जोई दे अंदाज चो के आती है कि मेरे पद नू वेख जवाब ना दे एक बार जरूर मिला मेरे पद नू वेख जवाब ना दे एक बार जरूर मिला आबिद निगरान भंबोर ते केचम छड़ के आईया कितनी दूर मिला आबिद और मैनू हिजर फिराक ते सफरा नातिक कर छड़े चूर मिला आबिद मैं इश्क दे फर्ज अदा करने ना बहु मजबूर मिला आबिद। गल सुनी अगली गल समझ ना आई मैं मुड़न आख्या तू सुतियों लेख भी नाल ही संग लै बद बख्तियां फोड़ तू सुतियों लेख भी नाल ही संग लै बद बख्तियां फोड़ तकदीर लहू तदबीर दा गईयां नातिक ढेर निचोड़ और मैं मनदा सिख दे सीने विच हाली ताई अरमान करोड़ पर आउण च आप कुवेड़ा कीता ही साईं आबिद तोड़ के तोड़। मेरी ये गल सुनी तो उसकी कैफियत आई कि गश पै गया हा लक बनदी पई नू अखी नीर जुबान ते आबिद हा गश पै गया हा लक बनदी पई नू अखी नीर जुबान ते आबिद हा उनके नातिक भैन फिराक दा सीना गै चीर जुबान ते आबिद हा और जद इस कुरलाट ते अपनियां हन सोनी हीर जुबान ते आबिद हा सोनी हीर जुबान ते आबिद हा भावे आस उम्मीद मुका गई आई तकदीर जुबान ते आबिद हा। नाम बना लेते नहीं छठे का माहौल ऐसा है चार रोजाना और भी बिच हो जान ते ये पुरसकून माहौल है बासाउक लोग ने वाकई काटे का मजमा देखे है जेडे इस वक्त तक जी बिस्मिल्लाह भाई फलक शेख साहब